رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي حامدا ومصليا ومسلما اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا شفيع المذنبين بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل شانہ نے ارشاد فرمایا فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ کہ اسی ساریاں قوماں نو انہاں دے گناہاں دی وجہ تی پکڑیا سی. اج دا عنوان سخن نے پہلیاں قوماں تے عذاب الہی کیوں آیا سی، اسباب کی سن، پھر عذاب دیاں شکلاں اور صورتاں کی سن. قرآن پاک دا اگر مطالعہ کریے جڑیاں عذاب دیاں صورتاں اللہ تبارک و تعالی نے پہلیاں قوماں تے بھیجیاں سن، کسے قوم تے کوئی شکل سی، کسے قوم تے کوئی شکل سی. کسے قوم نو اللہ کریم نے غرق کیتا، پانی دے اندر ڈبویا، جس طرح کہ حضرت سیدنا نوح علی نبینا علیہ السلام دی قوم جڑی نافرمان ہو گئی سی انہوں نے اللہ کریم نے پانی دے اندر غرق کیتا. اسی طرح حضرت سیدنا موسیٰ علی نبینا علیہ السلام دی ذات مبارکہ نو جٹلانے والا شخص فرعون اور اس دے منن والیاں نو اللہ کریم نے پانی دے اندر غرق کیتا. اور کچھ قوماں او سن جنہاں تے اللہ کریم نے پتھراں دی بارش بھیجی. او قوم جنہاں تے پتھراں دی بارش بھیجی گئی ہے او حضرت سیدنا لوط علی نبینا علیہ السلام دی قوم سی جنہاں ہم جنس پرستی نو رواج دیتا تے اللہ کریم نے انہوں نے منع فرمایا، پیغمبر نے منع فرمایا، لیکن انہاں جس وقت گل نہ منی تے اللہ کریم نے انہاں تے پتھراں دی بارش بھیجی اور نال ہی انہاں دیاں بستیاں نو الٹ دیتا، قلب الدیار، کہ انہاں دیاں بستیاں نو فرشتے نے زمین تو جویں درخت دی گاچی کری دی انج اٹھایا آسمانہ تک، پھر اللہ کریم دے حکم دے مطابق پلٹ کے واپس بھیجیا ہے، اون دے منہ گرائی نے. اور کچھ قوماں او سن جنہاں نو اللہ کریم نے زلزلے دی صورت وچ عذاب بھیجیا، الرجفہ قرآن پاک دے اندر لفظ آندا ہے. اور کچھ قوماں او سن جنہاں نو چنگاڑ نے الصیحہ اس عذاب نے آ کے لیا ہے. کچھ قوماں نو اللہ کریم نے تیز آندیاں اور طوفان دے صورت وچ عذاب بھیجیا ہے. اور کچھ قوماں نو اللہ کریم نے ایسے ایسے عبرتناک نشان بنائے نے کہ انہاں دیاں شکلیں ہی تبدیل کر دیتیاں گیاں، مسخ کر دیتیاں گیاں. اور اے او قوم سی جنہاں دے بارے اللہ کریم نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے کہ جس وقت تو ہفتے والے دن وچ انہاں زیادتی کیتی اللہ کریم نے ارشاد فرمایا فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِعِينَ، اساں انہوں نے کیا کہ تسی دتکارے ہوئے بندر بن جاؤ. کچھ لوگ او سن متکبر
جنہوں اللہ کریم نے انہوں دے مال و دولت سمیت زمین دے اندر دنسا دیتا سی۔ او سی فرعون دے رشتہ دار سن جس دا نام ہے قارون، جہدے کول بہت زیادہ دولت سی، خزانہ سی۔ اس نو جس وقت حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دے ذریعے رب دا پیغام پہنچیا کہ اپنے مال دی زکوٰۃ ادا کر، اس نے انکار کر دیتا۔ اللہ کریم نے پھر اس نو مال سمیت زمین دے اندر دنسا دیتا سی۔ اور دوسرا اس دا جرم یہ بھی سی کہ اس نے حضرت سیدنا موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دی بے ادبی کیتی سی۔ اگر پورے قرآن کریم دا مطالعہ کریے، مختلف اسباب نے، مختلف جرائم نے جنہ دی بنیاد تے پہلیاں قوماں نو اللہ کریم نے عذاب بھیجیا ہے، لیکن ایک جرم تمام قوماں دا مشترک رہا ہے۔ وہ جرم کیڑا سی کہ انہاں اپنے اپنے نبی نو، پیغمبر نو جھٹلا دیتا سی، پیغمبر نو اذیت دیتی سی، تکلیف دیتی سی، بے ادبی کیتی سی۔ یہ ساریاں قوماں دے کے مشترکہ جرم سی، جس دی وجہ تی اللہ کریم نے انہاں تے عذاب بھیجیا وے۔ کدھرے قرآن کریم دا مطالعہ کریے تے اللہ کریم نے ارشاد فرمایا، اے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام مشرکاں نو فرماؤ، قل سیروا فی الارض فانظروا کیف کان عاقبۃ المکذبین من قبل۔ اور ایک جگہ تے اندر قل سیروا فی الارض فانظروا کیف کان عاقبۃ الذین من قبل کان اکثرهم مشرکین۔ کیا پیارے محبوب علیہ الصلوۃ والسلام انہوں نے فرما دیو کہ اے مشرکو تسی بھی مختلف ملکاں دے اندر اپنے تجارت دے معاملات واسطے جاندے ہو، زمین دے اندر سیر کردے ہو، تو ہن اس نظریے نال سیر کریا جے کہ تواڈے تو پہلیاں قوماں جنہاں نبیاں رسولاں نو جھٹلایا سی انہاں دا انجام کی ہویا سی او ویکھ کے آویا جے۔ او وادیاں رستے وچ گزردیاں نے، اللہ کریم نے فرمایا کہ او جڑیاں وادیاں رستے دے اندر گزردیاں نے اوتھے رہنے والیاں قوماں دا ایک جرم اے سی اکثریت دا، کان اکثرہم مشرکین، کہ انہاں میری ذات دے اندر شریک ٹھہرا لیا سی۔ او مشرک لوگ سن۔ ایک جرم مشرک ہونا، دوسرا جرم مختلف قوماں دا او اللہ تبارک و تعالی نے ذکر کیتا ہے جس نو تکبر کیا جاتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو پوچھا گیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکبر کس چیز کا نام ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، الکبر بطر الحق وغمت الناس۔ تکبر اس چیز کا نام ہے تواڈے سامنے حق گل بیان ہو جائے، تسی اس حق گل تو منہ موڑ لو، اے تکبر ہے۔ اور دوسرا کسی بھی شخص نو، کسی بھی انسان نو حقیر سمجھنا، اے بھی تکبر ہے۔ اور انہاں قوماں دا جرم ایک اے بھی سی، اللہ کریم نے قرآن کریم دے اندر بیان فرمایا ہے کہ انہوں نے تکبر کیتا سی، جس دا منظر اللہ کریم نے کچھ اس طرح بیان فرمایا وے، ثم ارسلنا موسیٰ واخاہ ہارون بآیاتنا وسلطان مبین الی فرعون وملئہ فاستکبروا وکانوا قوما عالین۔ اللہ کریم نے فرمایا کہ اسی حضرت سیدنا موسیٰ علی نبینا وعلیہ الصلوۃ والسلام اور آپ دے بھائی حضرت سیدنا ہارون علی نبینا وعلیہ الصلوۃ والسلام نو روشن نشانیاں اپنیاں دے کے، روشن دلیلاں دے کے بھیجیا، کدے ول؟ فرعون اور اس دی جماعت ول۔ تے انہاں کیتا کی فاستکبروا، انہاں تکبر کیتا، وکانوا قوما عالین۔ رب فرماندا ہے کہ او پہلے ہی تکبر کرن دی وجہ تے سرکش قوم سن، پہلے ہی اپنے ذہناں دے اندر بلندی بٹھا چکے سن۔ تے اللہ کریم نے ارشاد فرمایا، نال انہاں جرم کے کر دیتا تکبر دے نال نال، فقالوا انؤمن لبشرین مثلنا وقومہما لنا عابدون۔ انہاں کیا کہ اسی اپنے جیسے دو شخصاں تے ایمان لے کے آئیے، یعنی انہاں حضرت سیدنا موسیٰ اور حضرت سیدنا ہارون علی نبینا و علیہ الصلوۃ والسلام، انہاں دو پیغمبراں نو فرعون اور فرعون دے منن والے کیا سی اپنے جیسا۔ یعنی قرآن پاک دا مطالعہ کریے
تے سانو یہ پتہ چلتا ہے جنہ نبی نو اپنے جیسا کیا سی نا وہ کافر سن، تے انہاں نالے بھی کیا سی وَقَوْمُهُمَا لَنَا عَابِدُونَ، انہاں دوواں دی قوم تے ساڈی گل مندی ہے۔ اللہ کریم نے فرمایا جس وقت ایسا معاملہ آیا فَكَذَّبُوهُمَا، انہاں پیغمبراں نو جھٹلا دیتا، فَكَانُوا مِنَ الْمُهْلِكِينَ، رب فرماندا ہے پھر میں انہاں لوکاں وچ شامل کر دیتا جنہاں دی تباہی مقدر سی، ہلاکت مقدر سی۔ اور تیسرا جرم اگر دیکھیے قرآن پاک دا مطالعہ کر دیاں وہ اے سی کہ تمام قوماں نے انبیاء نو جھٹلایا سی، جس دا منظر اللہ کریم نے قرآن کریم وچ کچھ اس طرح ارشاد فرمایا ہے ان کل الا کذب الرسل فحق عقاب، رب فرماندا ہے انہاں سارے نے رسولاں نو جھٹلایا سی تے پھر میرا عذاب انہاں واسطے پکا ہو گیا سی۔ انہاں خود اپنی جاناں تے ظلم کر کے میرے کولو عذاب منگیا ہے، میں نہیں عذاب پہ انہاں چاہتا سی انہاں، لیکن جس ویلے میرے نبیاں دی بے ادبی کی تھی تو پھر رب تبارک و تعالیٰ نے فرمایا میری غیرت نے گوارا نہ کیتا کہ میں انہاں نو معاف کر دیاں، میں پھر انہاں تے عذاب بھیج دیتا۔ اور اس دے نال نال اگلا جرم ایک قوم دا اے بھی ذکر ہویا بھی کہ او اللہ تبارک و تعالیٰ دیاں نازل کردہ آیتاں اور رسولاں دے نال مذاق کردے سی، ٹھٹھا کردے سی۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ اس دا منظر بھی بیان فرمایا ہے وَلَئِن سَأَلْتَهُمْ لَيَقُولَنَّ إِنَّمَا كُنَّا نَخُوضُ وَنَلْعَبُ، اے پیارے محبوب علیہ السلام تسی انہاں کول جسے نہ پوچھو گے نا تو اے لوگ ضرور بھی ضرور کہیں گے اسی تے تھوڑی دیر واسطے نا کھیل کود دا معاملہ کر رہے سی، تے تسی اگے اے پیارے محبوب علیہ السلام انہوں نے کی فرمانا ہے قُلْ أَبِاللَّهِ وَآيَاتِهِ وَرَسُولِهِ كُنْتُمْ تَسْتَهْزِئُونَ، کیا اللہ کریم دی ذات مبارکہ قرآنی آیات اور اس دا رسول ہی رہ گیا سی جس دے نال تسا مذاق کرنا سی؟ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا لا تعتذروا، اے کافرو مشرکو بہانے نہ بناؤ، قد کفرتم بعد ایمانکم، تواڈے چ کچھ لوگ پہلے ایمان لیا کے پھر گئے انکاری ہو گئے تو پھر انہاں تے میرا عذاب پکا ہو گیا سی۔ یعنی ایک سبب اے بھی ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے نازل کردہ احکامات نال اور نبیاں دے نال مذاق کیتا جائے، اللہ کریم تم ہی عذاب بھیج داوے۔ اور اس دے نال نال ایک سبب اے بھی ہے کہ جس وقت نبیاں نو اور نبیاں دے منن والیاں نو اذیت اور تکلیف دیتی جائے اللہ کریم پھر بھی عذاب بھیج داوے۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر سورۃ الاحزاب دے اندر آیت نمبر 57 اور 58 دونوں دے اندر بیان فرمایا وے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا، رب فرماندا ہے بے شک او لوگ جنہاں نے اللہ اور اس دے رسول نو اذیت دیتی، انہاں دی بے ادبی کیتی، اللہ کریم نے دنیا اور آخرت دے اندر انہاں تے لعنت کر دیتی اور انہاں واسطے ذلت علی عذاب مہینا، ذلت علی عذاب تیار کر کے رکھیا ہے۔ ذلت علی عذاب کی ہے؟ مفسرین فرماندے نے اس دنیا تے اس گستاخ نو قتل کیتا جائے گا، عبرت دا نشان بنایا جائے گا، اور آخرت دے اندر رب نے اپنی منشا اور مرضی دے مطابق انہوں ذلت علی عذاب دینا میں۔ اور اگے اللہ کریم نے فرمایا انہاں دا جرم اے بھی ہے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا، اے لوگ مومن مردوں اور مومن عورتوں نو بھی اذیت دیندے نے بغیر کسی ایسی وجہ تھی کہ وہ کوئی سبب موجود ہی نہیں ہے۔ رب تبارک و تعالیٰ فرماندا ہے کہ بغیر کسی جرم تو انہاں لوکاں نے خود اپنے ذمے ایک جرم کما لیا اور انہاں نے بہت بڑا بہتان اور کھلم گناہ اپنے نامہ اعمال دے اندر اس دا بوجھ اٹھا لیا وے۔ یعنی ایک سبب انبیاء نو اذیت دینا بھی ذکر کیتا گیا ہے، اور ایک سبب پہلیاں امتاں دا اے بھی ہے کہ انہوں نے اللہ تبارک و تعالیٰ دیاں نعمتاں دی ناشکری کیتی، اس وقت بھی اللہ کریم نے انہوں نے عذاب دے اندر مبتلا کیتا۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وے فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ
فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ وَلَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مِّنْهُمْ فَكَذَّبُوهُ فَأَخَذَهُمُ الْعَذَابُ وَهُمْ ظَالِمُونَ۔ رب فرماندا ہے کہ انہاں لوکاں نے، پہلیاں امتاں نے اللہ دیاں نعمتاں دی نہ شکری کیتی، اللہ کریم نے انہاں نو بھوک دا لباس دا مزہ چکایا، مطلب انہوں نے بھوک دے اندر مبتلا کیتا، پھر بھوک بھی ہوئے تو ڈر بھی آ جائے، رب فرماندا پھر میں عذاب دا ڈر بھی انہوں دے دلوں چ پیدا کیتا۔ پھر کی ہویا؟ رب فرماندا سارا کم تا سی کہ انہوں خود پہلے پیڑے کرتوت کیتے سن، اور اگے انہوں کو جس وقت عظمت والے رسول آئے سن انہوں رسولوں نو جٹلایا، رب تبارک و تعالیٰ نے فرمایا کہ پھر انہوں نے میرے عذاب نے پکڑ لیا، میں انہوں تے ظلم نہیں کیتا، وَهُمْ ظَالِمُونَ، وہ خود اپنے آپ تے ظلم کرنے والے لوگ سن۔ المختصر میں جتنے مقامات قرآن کریم دے تلاوت کیتے نے، پہلیاں امتاں دے عذاباں دی لسٹ وچ اے بھی ہے کہ وہ مشرک سن، انہوں نے انبیاء دا مذاق اڑایا، انہوں نے تکبر کیتا، اس دے نال نال انہاں انبیاء نو اور انبیاء دے پیروکاراں نو اذیت دے اندر مبتلا کیتا، اور اس دے نال نال کہ انہاں لوکاں نے اللہ دی نعمتاں دی نہ شکری کیتی تے اللہ کریم نے پھر انہاں نو مختلف عذاب بھیجے، یعنی جتنیاں نو بھی رب نے عذاب بھیجے ہیں نا انہاں دے کرتوتاں دی وجہ تے جڑی میں خطبہ دے اندر کلمات پڑھے نے، فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ کہ اسی ساریاں نو صرف انہاں دے گناہاں دی وجہ تی پکڑنے ہاں۔ حضرت سیدنا کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے سی کہ جس وقت رب تبارک و تعالیٰ دی زمین تے گناہ اور نافرمانیاں دی کثرت ہو جائے تے او زمین رب دے خوف دی وجہ تی کمب جاندی ہے، جس نو زلزلہ کیا جاندہ وے، یعنی زلزلے آمنا، تیز آندیاں آمنا، سیلاب آمنا، دیگر معاملات انہاں دا اصل سبب انسان دے گناہ نے۔ اج بھی اسی اگر اپنے گناہاں تو سچی توبہ کر لی ہے تے آمن والے عذاب تو اللہ کریم سانو محفوظ رکھ لے گا، اور اگر عذاب آمن تو بعد توبہ کریے تو اس توبہ دا اعتبار کوئی نہیں۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ جڑے برے لوگوں دے اعمال نے سانو سب نو ان اعمال تو محفوظ فرما، سانو شرک تو محفوظ فرما، سانو تکبر تو محفوظ فرما، سانو نیک بندیاں دی بے ادبی تو محفوظ فرما، سانو سب نو اپنی اور اپنے محبوب کی تابعداری اور فرمانبرداری کی توفیق عطا فرما۔ جن احباب نے افطاری کا اہتمام کیتا، مولا کریم دی حاضری قبول فرما، انہوں اجر عظیم عطا فرما، سانو سب نو اپنی رضا والے اعمال کرنے کی توفیق عطا فرما۔ جنہاں دوستوں نے خرچ کیتا سب دے مال جان روزی عزت برکت عطا فرما۔ اس محفل پاک کا ثواب، اس افطاری کا ثواب میرے سمیت حاضرین کے جتنے بھی تعلق والے نانک دادک سسرال والدین دوست احباب اولاد جو دنیا سے پردہ پا چکے ہیں مسلمان سب کے ارواح پیش کرتے ہیں، قبول فرما، سب کی بخشش مغفرت فرما، اور ہمیں اپنی نعمت کا شکر ادا کرنے کی توفیق عطا فرما، ناشکری سے محفوظ فرما۔ آج 27ویں رمضان مبارک ہے، لیلۃ القدر کی رات کی امید ہے، ہم سب کو اپنی حجاب میں رہنے کی توفیق عطا فرما۔ رات کو یہاں تلاوت کلام پاک ہوگی، نفلوں کی صورت میں وہ سننے کی توفیق عطا فرما، سب کو مسجد کو آباد کرنے کی توفیق